تے جڑا ظالم بدبخت لعین میرے سرکار دی معاذ اللہ توہین کرے ہاں جی سرکار دی توہین کرے، یعنی مومن دا طریقہ فقیرہ ہے، مومن دا عشق ہے کہ اگر سرکار دی کسے پسندہ کوئی انکار کرے تے جو سرکار دا انکار کرے، یعنی مومن دا طریقہ اے بے اگر پسندیدہ چیز دا بھی کوئی انکار کرے حضور دے غلام اس تو بھی نفرت، اور جو حضور دی پسندیدہ چیز دا توہین کرے معاذ اللہ یا گستاخی کرے دائرہ اسلام تو خارج ہے، جو سرکار دی توہین کرے۔ سرکار دا کوئی گستاخ ہوئے یاد رکھ، سرکار دا گستاخ ہمیں جو کعبے دے خلاف چھپ بنجے وہ بھی واجب القتل ہے، واجب القتل ہے، یعنی جو سرکار دی توہین کرے واجب القتل ہے، ہر حال واجب القتل ہے۔ مگر آج دے او مسلمان او مومن کتھے چلے گئے کہ شرعام سرکار دیاں گستاخیاں ہوئیاں، سرکار دی توہین کی تھی گئی، بھاوے اپنا ملک ہوئے یا اغیار ہوئے، شرعام سرکار دی توہین کی تھی گئی، سرکار دے خاکے بنائے گئے، سرکار دے خاکے بنائے گئے، مگر خود نو مومن مسلمان آکھن والے، عاشق رسول آکھن والے، سب نو اپنے آپ نو وڈا مسلمان نکھامن والے آج کتنے مر گئے، شرعام سرکار دے خاکے بنائے گئے، مگر افسوس دے نال ساری حکومت دے کنن دے جوں تک نہیں رہیں گی، ہاں جی جوں تک نہیں رہیں گی، مذمتی بیان کیا با الفاظ دے نال مذمتی بیان جاری کر چھوڑیا، نہیں اتنا کافی نہیں، گستاخ رسول دی مذمت نہیں، مرمت ضروری ہے، جڑے اتفاق کریں دے ہوئے آپ ہونا چاہتے گستاخ رسول دی صرف مذمت نہیں مرمت ضروری ہے، مگر سارے حکمران اتنے ڈرپوک کہ ہون تک وہ دے سفیر نو بھی واپس نہ بھیج سکے، او دے سفیر نو بھی ملک بدر نہ کر سکے، ہاں جی تے جی اگر حضور دے عاشق اگر آواز بلند کرن تے اے دہشت گرد انتہا پسند، بلکہ سارے حکمران دی جہالت دیکھو کیا کھڑا دے کہ فرانس دے صدر نے انتہا پسندہ نو موقع دیتا ہے، یعنی اس شان رسالت گستاخی کر کے انتہا پسندہ نو دعوت دیتی ہے، یعنی جو عاشق رسول اس جاہل دی نظر جو انتہا پسند ہو گئے، یاد رکھ حضور دے نال عشق کرنا اگر انتہا پسندی ہے، اسا انتہا پسند ہی صحیح، حضور دے نال محبت کرنا انتہا پسندی ہے، اسا انتہا پسند ہی صحیح، حضور دے نال مودت کرنا اگر دہشت کردی ہے، اسا دہشت کردی صحیح۔ مگر یاد رکھ میرے بابا جی فرماندن کہ ایسا گردنا رکھیاں بھی حضور دی عزت واسطے، حضور دی ناموس واسطے، حضور دی ناموس واسطے، تو دوستان زی وقار ایک علامہ دی ایک غیرت تک تقاضا ہے کہ گستاخ رسول دی ہر فون تے ہر پلیٹ فارم تے او دی تردید کی دی جائے، بلکہ میں پھر رہنا کہ تردید نہیں مذمت نہیں مرمت کی دی جائے۔